بسم الله الرحمن الرحيم اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم فرمانے والا ہے الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد آؤ سہیلیو میریو نی جس ویکھنا نور الہ والا آؤ سہیلیو میریو نی جس ویکھنا نور الہ والا ایہو اسم مبارک چا لکھ سینے میرے پیر بہادر شاہ والا اے ہو اسم مبارک چا لکھ سینے میرے پیر بہادر شاہ والا اللہ ہو یا ہو جسم اس دا ایہو نور ہے خاص بارگاہ والا سلطان عبدالعزیز نہیں شک بے شک جانے اسنو نور ظہور کبریا والا سلطان عبدالعزیز نہیں شک بے شک جانے اسنو نور ظہور کبریا والا اج ملے سونا پیر مینو اکھیں ویکھن کارن بے قرار ہویاں اج ملے سونا پیر مینو اکھیں ویکھن کارن بے قرار ہویاں سونا پیر ویکھن تاں قرار پاون ایتاں ہر دم وچ انتظار ہویاں سونا پیر ویکھن تاں قرار پاون ایتاں ہر دم وچ انتظار ہویاں سلطان بہادر شادی صورت ویکھن کارن
ہر وقت طرف دربار ہویاں سلطان عبدالعزیز دا یار سلطان بہادر شاہ سلطان بہادر شاہ ہویا اکھی اس جہان تو بیزار